توں وارے سیداں نے۔ لال اللہ دے دین توں وارے سیداں نے۔ جیہڑے پڑھ سکدے ہو پڑھ لو، لال اللہ دے دین توں وارے۔ بڈھے بیمار ہولی بولو، جوان اچی بولو، میرے کہن تے نہیں، مولا حسین دے نوکر بن کے پڑھو۔ لال اللہ دے دین توں وارے، لال اللہ دے دین توں۔ اجے گونج نہیں پئی، گونج نہیں پئی۔ حسین دے ناں دی گونج پا دیو۔ لال اللہ دے دین توں وارے، اے لال اللہ دے دین توں۔ جیہڑا جیہدا دل کردا اچی بولے نا ذرا۔ جیہڑا مولا حسین دا نوکر پڑھے نا، لال اللہ دے دین توں وارے، ہاں، لال اللہ دے دین توں، لال اللہ دے دین توں وارے۔ او سیخ دے اتے مکھن جمانا ڈاڈھا اوکھا کم اے، بچڑے دے کے دین بچانا، ایہہ تے سخی حسین دا۔ تے لال اللہ دے دین توں وارے، لال اللہ دے دین توں وارے۔ او سیداں نے۔ او سیداں نے، سیداں نے لال اللہ دے دین توں وارے۔ لال اللہ دے دین توں وارے سیداں نے، دین دے ڈبے بیڑے تارے سیداں نے، دین دے ڈبے بیڑے، دین دے ڈبے بیڑے تارے نے، دین دے ڈبے بیڑے نے، دین دے ڈبے بیڑے، دین دے ڈبے بیڑے، او دین دے ڈبے بیڑے تارے سیداں نے، وچ کربل دے اوکھے دن گزارے سیداں نے۔ پر پھل دین دے ڈبے بیڑے تارے آنے، ریتاں اتے پھل کھلارے سیداں نے، ریتاں اتے پھل، ریتاں اتے پھل کھلارے۔ او دین دے ڈبے بیڑے تارے سیداں۔ اللہ دی قسم اے، جندیاں وی رونقاں مساجد آباد نے، دین دیاں گلاں دربار آباد نے۔ ایہہ صدقہ اے کربلا والے۔ کوئی بی بی باہر نہیں آئی۔ ایہہ بیبیاں کدوں، پتہ کدوں باہر آئیاں؟ جدوں رات، ادھیوں رات ڈھل گئی اے۔ ادھیوں رات ڈھل گئی اے۔ امام زین العابدین فرماندے نیں، ادھیوں رات ڈھل گئی اے، میں کدی رونا، کدی کسے رون والی نوں چپ کرانا، کدی خیمیاں توں اندر، کدی خیمیاں توں باہر، تے کدی خیمیاں دے چکر لانا واں، چکر لانا واں۔ اچانک میرے کناں چ آواز آئی، ہائے ساڈی پھپھو نوں کی ہو گیا؟ نکے نکے بالاں دی مینوں رون دی آواز آئی۔ میں دوڑ کے خیمیاں چ گیا، ویکھیا میری پھپھو بے ہوش سی۔ لوکو، ایتھے کوئی بے ہوش ہووے، بھج کے کوئی پانی پھڑدا اے۔ ایہہ بھکھے تے پیاسے نیں۔ جا کے عرض کیتی، پھپھو حوصلہ کر۔ تھوڑی دیر توں بعد بی بی پاک نے ہوش کیتا اے۔ کدی کوئی روندی اے، میں کدی کسے نوں دلاسا دینا، کدی روندا باہر خیمے چوں آ جانا، پھر نالے کدی قرآن پڑھن لگ پینا، کدی درود شریف پڑھن لگ پینا واں۔ اوہ وی ٹائم آیا جدوں امام زین العابدین مدینے ول منہ کر کے رو پئے۔ یا رسول اللہ، آ کے ویکھو، انہاں کلمہ پڑھن والیاں ساڈے نال کی کیتا اے۔ یا رسول اللہ، آ کے ویکھو، اسی بھکھے تے پیاسے بیٹھے آں۔ یا رسول اللہ، آ کے ویکھو، جنہوں موڈھیاں تے چاندے سو، اوہ خون دے ریت چ لت پت ہویا اے، بے کفن بے گور پیا ہویا اے۔ یا رسول اللہ، آ کے ویکھو، تہاڈیاں نواسیاں بھکھیاں تے پیاسیاں روندیاں نیں پئیاں۔ یا رسول اللہ، سانوں کسے پانی دا گھٹ نہیں دتا۔ ایہہ ظالم اپنے کھان دا انتظام کردے نیں پئے، سانوں نہیں پچھیا۔ یا رسول اللہ، میں کی کراں؟ کنوں کنوں دلاسے دیواں؟ مدینے ول منہ کر کے سید رویا۔ آپ فرماندے نیں، میں رو رہیا تے میری ہلکی جیہی کناں چ آواز آئی، وے زین العابدین۔ میں خیمیاں دے قریب آیا، پھپھو حکم ہووے۔ ہن باہر آؤن لگیاں نیں بیبیاں۔ تے ذرا ویکھ، ادھی رات توں رات ٹپ گئی اے۔ فرماندیاں، وے ذرا باہر ویکھ کے آ، کوئی یزیدی سپاہی تے نہیں پھردا پیا۔ جا کے ویکھ کے آ۔ دور دور چکر لا کے آئے، آ کے عرض کردے نیں، پھپھو کوئی نہیں، اکا دکا آواز آؤندی، اوہ وی آپ کتے خیمے چ بیٹھے ہوئے نیں، میدان چ کوئی نہیں۔ آپ فرماندیاں نیں، اٹھو نی، چادراں دیاں بکلاں مار لوو، پتہ نہیں ابن زیاد دا کی آرڈر آؤنا اے، اوہنوں یزید لعین دا کی آرڈر آؤنا اے۔ پھر خورے موقع ملے یا نہ ملے، چلو شہیداں دی زیارت کر آئیے، شہیداں نوں ویکھ آئیے۔ مسلمانو، بیبیاں پاکاں نکلیاں نیں، ہن نکلیاں نیں چادراں دیاں بکلاں مار کے۔ رات پئی تاریکی چھائی، رات پئی تاریکی چھائی، جدوں سوں گئی کل خدائی۔ اوئے رات پئی تاریکی چھائی، جدوں سوں گئی کل خدائی۔ تے بی بی پاک خیمیاں وچوں نکلی، چواں پاسے نظر اٹھائی۔ آدم زاد نہ نظریں آیا، دوڑی لاشاں دے ول آئی۔ تے کربل دا میدان ڈراؤنا، جتھے 72 لاشاں پئیاں ہوئیاں نیں، کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رین اے، لاشاں نظر پئیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ اک بی بی اوتھے لاش تے بیٹھی روندی تے بے چین، آدم درد غماں دی ماری، اوہ سخی حسین دی بھین۔ میں کی بیان کراں، جدوں بیبیاں پاکاں نکلیاں، فرمایا، مسلمانو، امام زین العابدین فرماندے نیں، میری پھپھو جدوں امام عالی مقام دی لاش تے اول آئیاں، اجے مینوں پتہ اے سر انور قلم ہو گیا اے، باقی لاشاں دا جدوں قافلہ ٹریا اودوں سر قلم کیتے نیں۔ میرے امام عالی مقام تے سر سجدے چ قلم ہو گیا، شہید ہو گئے نیں۔ بی بی پاک جا کے ہتھ لایا۔ مسلمانو، بھین وی ہووے تے بھرا دی لاش ہووے، تلواراں دے پھٹ ہون، نیزیاں دے وار لگے ہون، اوہ تیراں نے سوراخ کیتے ہون، پسلیاں ٹٹیاں ہون، تے بھین اتے ڈگی ہووے، تے بھین آہے اے، میں ویر نوں ویکھاں گی، میں ویر دا متھا چماں گی، میں ویر دیاں زلفاں نال پیار کراں گی۔ اوہ جدوں ویر دے موڈیاں نوں ہتھ لائے تے سر نال کوئی نہ ہووے، اس بھین دا میں کی ذکر کراں، اس سید زادی دا میں کی ذکر کراں؟ اوہ لاش بھرا دی بی بی زینب لا سینے نال گھٹدی، لاش بھرا دی بی بی زینب لا سینے نال گھٹدی۔ کیہڑی گلوں اج رسیا وے ویرا، کدی انج پریت نہیں ٹٹدی۔ مسلمانو، میں کی بیان کراں، ایہہ تسی وی جاندے ہو تے میں وی جاننا واں۔ جدوں بھرا مر جاندے نیں، اوہ بھیناں منجی چھڈ کے نہیں جاندیاں، دھیاں منجی چھڈ کے نہیں جاندیاں، اوہ ویر دے کول رہندیاں نیں، باپ دے کول رہندیاں نیں۔ تساں ویکھیا ہووے گا زندگی چ، اوہ نکیاں نکیاں بھرا دیاں گلاں کردیاں نیں، ویر توں تے انج ملدا سیں۔ ویر دیاں واقعات یاد کردیاں نیں۔ میرا ویر میرے نال انج پیار کردا سی۔ کدے دھیاں ناں لے کے روندیاں نیں، کدی کفن چوں ہتھ کڈھ کے چم لیندیاں نیں، کدی کفن پچھاں کر کے ویر دا متھا چم لیندیاں نیں، گلاں کردیاں نیں۔ اوئے بیٹھیاں رہندیاں نیں، منجی چھڈ کے نہیں جاندیاں۔ تے جدوں آکھی دا نا، کڑیو پچھاں ہٹ جاؤ، جنازے the time ہو گیا ہے، منجی چکن لگیاں، بھیناں دھیاں منجی نہیں چکن دیندیاں۔ آہندیاں نیں، اللہ واسطے اک واری منجی تھلے رکھو، اسی تہانوں منع نہیں کردیاں۔ اوہدا مطلب پتہ کی ہوندا ہے؟ ایہہ منجی خالی ہونی ہے، ویر نے قبرے ٹر جانا ہے، ایہہ ویر دوبارہ نظر نہیں آؤنا، ایہہ ویر دوبارہ زیارت نہیں ہونی۔ اوئے ایہہ جیہا تعلق۔ تے اودھر ویکھ، جدوں حسین دی بھین ویر نوں ویکھن گئی اے، سر نال ہی کوئی نہیں۔ اوہ بھین کیویں ملدی ہووے گی؟ اوہ بھین اپنے ویر نال کیویں پیار کردی ہووے گی؟ بی بی پاک لاش تے کیویں ڈگیاں ہون گیاں؟ میں تے کجھ نہیں کہہ سکدا۔ میں تے ایہی کہواں گا، پھٹ گئے جگر پہاڑاں دے، پھٹ گئے جگر پہاڑاں دے، تے کمب گیا جگ سارا۔ میں تے کہواں گا عرشِ معلیٰ ہل گیا ہووے گا۔ نبی تڑپ گئے، علی تڑپ گئے۔ میرے حضرت ابن عباس فرماندے نیں، مینوں نبی پاک دی زیارت ہوئی تے میں ویکھیا زلفاں بکھریاں ہوئیاں نیں، اکھاں چوں آنسو نیں، حضور رو رہے نیں زار و قطار، کپڑیاں تے مٹی پئی ہوئی ہے، ہتھ اندر شیشے دا برتن جیہدے چ خون ہے۔ میں عرض کیتی، کملی والیا کی ہویا، کیوں روندے ہو پئے؟ فرمایا، میں کربلا چوں آیا واں، ایہہ مٹی کربلا دی اے۔ میرے بچے بے کفن بے گور پئے ہوئے نیں، میرا حسین شہید ہو گیا اے۔ اوئے گھوڑے دوڑا دوڑا کے بڑی بے حرمتی کیتی نیں۔ آہ مٹی میں کربلا دی اے، خون میرے حسین دا اے۔ ابن عباس فرماندے نیں، جدوں اطلاع آئی نا مدینے پاک، ایہہ اوہی ویلا سی جدوں نبی پاک نوں اسی روندیاں ویکھیا سی۔ مسلمانو، بی بی پاک گریاں ہوئیاں نیں۔ حضرت امام زین العابدین فرماندے نیں، میں بڑے دلاسے پیا دینا واں، میں بڑے دلاسے پیا دینا واں۔ اخیر میں پھپھو تے ڈگ پیا، نی پھپھو میں مر جاں گا، پھپھو مینوں تے تسلی توں دینی اے۔ فیر پھپھو نے بھتیجے نوں اپنے گل نال لایا، وے توں اللہ خیر ہووی زین العابدین، ایہہ جیہیاں گلاں مونہوں نہ کڈھ۔ پھپھو کی پئے کردے ہو تسی؟ تہاڈا تڑپنا میں برداشت نہیں کردا۔ اجے پھپھو سنبھلی نہیں تے اپنی ماں شہربانو ول ویکھیا، اوہ حسین دے قدماں ول بہہ کے تڑپدی اے پئی، حسین دے قدم چمدی اے پئی۔ حضرت ویکھیا تے ماں حسین دے قدماں نال چمٹی ہوئی۔ دوڑ گئے۔ پھپھو نوں چھڈ کے ماں ول ہوئے، امی صبر کر۔ وے پترا صبر کر کے بیٹھی ہوئی آں، جے لوکاں دیاں دھیاں اجڑدیاں نیں، ماپے روندے ہوندے نیں، اوہ دھی اجڑ گئی اے۔ کنبہ ٹر پیندا اے، دھی نوں گل نال ماں لاندی اے۔ کوئی تسلی ہوندی اے، ماں مر جائے، باپ سر تے ہتھ رکھدا اے۔ دھیاں نوں سکون ملدا اے، جنہاں دے ماپے مر جان، بھرا روندے ہوندے نیں، اوہ بھین اجڑ گئی اے۔ جدوں بھرا سر تے ہتھ رکھدے نیں، بھیناں نوں بڑا سکون ملدا اے۔ حسین میرے ماپے کوئی نہیں، میرے ویر کوئی نہیں، میں تیرے قدماں نوں چھڈ کے کدھر جاواں؟ حسین تیرے قدماں نوں چھڈ کے کدھر جاواں؟ لوکاں دیاں جد اجڑن دھیاں، لوکاں دیاں جد اجڑن دھیاں، ٹر جاندیاں نیں پیکے۔ لوکاں دیاں جد اجڑن دھیاں، ٹر جاندیاں نیں پیکے۔ میں اجڑی کس پاسے جاواں، نہ سوہرے رہے نہ پیکے، میں اجڑی کس پاسے جاواں، نہ سوہرے رہے نہ پیکے۔ مسلمانو، کیہڑی گل کریے؟ امام زین العابدین گئے، اوہناں چھوٹیاں چھوٹیاں لاشاں عون محمد دیاں پھپھی دی گود چ رکھیاں۔ نی پھپھو، ایہناں نوں وی مل لے۔ اوئے ماں دی گود ہووے، پتراں دیاں لاشاں ہون، گھٹ گھٹ کے سینے نال لاندیاں نیں، وے عون محمد، ماں نوں دلاسا دیو۔ وے میری اک آواز تے دوڑ کے آؤن والیو، ہن ماں دی گل دا جواب کیوں نہیں دیندے؟ اوئے عرش کمب گیا جدوں بی بی لاشاں دی زیارت پئی کردی اے۔ مسلمانو، کدی علی اکبر نوں ویکھیا تے خنجر نال جگر دے ٹکڑے وی باہر آ گئے نیں۔ قاسم دے ٹکڑے اکٹھے کردی اے پئی، کتے جھولی چ پا کے آہندی اے، وفادار بھتیجیا بول تے سہی۔ وفادار بھتیجیا بول تے سہی، میں چم لاں زلف زنجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھلنی نہیں تصویر تیری۔ بڑی قابل غور بات اے۔ بھراواں دی لاش اے، بھراواں دیاں لاشاں نیں، بھتیجیاں دیاں، پتراں دیاں۔ زہرا دی دھی نے چادر تطہیر نوں داغ نہیں لگن دتا۔ جیویں علی دے پتر نے علی دی شجاعت نوں داغ نہیں لگن دتا۔ سن جاؤ گے، تہانوں کی سمجھو گے ایہناں دی عظمت نوں، کی بیان کریے؟ سرگی دا تارا چڑھیا اے نا، ایہہ زہرا پاک دی جائی ثانیہ زہرا اٹھ کے کھلو گئی اے۔ فرماندی، اٹھو، سرگی دا تارا چڑھ گیا، کتے تہجد قضا نہ ہو جائے۔ اس ماحول اندر وی۔